الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين أما فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم محمد رسول والذين معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا صدق الله العظيم يا رب صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم سارے ہزار محبت ذوق شوق کی تعداد باواز بناتے کوئی ساتھ سمجھ نہ رہے جوان جوان اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سامعین کرام بزرگو اور عزیز ساتھیو موسم بھی کافی خراب ہے انشاءاللہ کوشش کرتے ہیں 15 سے 20 منٹ کے اندر اندر انشاءاللہ گفتگو مکمل کر سکیں دعا فرماؤ کہ خالق کے کنات شرح صدر کے نال کچھ منٹ ایسی گفتگو کرن دی توفیق عطا فرماؤ جنہاں دے وچ آپا سارا دا فائدہ ہوئے برادر مکرم گریا صاحب حکم دی حاضری دعا فرماؤ اور کہ اللہ رب العزت اپنے اس حاضری نو قبول فرماواں اور مرحوم بھائی سجاد صاحب دی اس شان عطا نماز فرماواں اور انہاں نوں جنت الجنت دے اندر جا کر نصیب فرماواں عنوان آمنہ دلال حضرت محمد مصطفی احمد مجتبی صلی اللہ علیہ وسلم دے گلشن دے ایک پھول دا ذکر کرن دا ارادہ ہے کہ انشاءاللہ اس ایک پھول دا ذکر کر کے مختصر واقعہ بیان کر اجازت چاہوں گا آمنہ دلال صلی اللہ علیہ وسلم نے
ایک گلشن سجایا جس دے اندر مختلف قسم دے پھول نظر آندے نے، کسے پھول دے وچوں صداقت دی خوشبو آندیاں نے، کسے پھول دے وچوں عدالت دی خوشبو آندیاں نے، کسے پھول دے وچوں سخاوت دی خوشبو آندیاں نے، کسے پھول دے وچوں شجاعت تے بہادری دی خوشبو آندیاں نے۔ انشاءاللہ آج حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ دے فضائل انہاں دی بہار دے دل متعلق انشاءاللہ عرض کرساں۔ آمنہ دلال حضرت محمد مصطفی احمد مجتبی صلی اللہ علیہ وسلم نے ایک دعویٰ دا انتظام کیتا، دعویٰ دا انتظام کر کے اس دعویٰ دے اندر وڈے وڈے سردار کافران دے سردار بھی اس دعویٰ دے اندر شامل ہیں۔ آمنہ دلال صلی اللہ علیہ وسلم نے اپنی دعوت شروع کی تھی، کیڑی دعوت؟ توجہ میرے بات رکھو۔ فرمایا بولو لا الہ الا اللہ، سارے فالو وفلن سستی اتر جاوے، لا الہ الا اللہ تفلحو اللہ تو علاوہ مشکل کشا کوئی نہیں۔ آمنہ دلال نے کھڑے ہو کے جدو اعلان کیتا، سارے سردار کسے نے بانڈے توڑ دیتے، کوئی بدل مجلس دے وچوں اٹھدا نظر آیا۔ آمنہ دلال صلی اللہ علیہ وسلم دے دعوے دے وچوں سارے کافر آمنہ دلال دا ساتھ چھوڑنا شروع کر دیتا ہے۔ لیکن قربان جاواں ایک کونے دے وچوں ایک چھوٹا جیا بچہ کھڑا ہو گیا، ایک چھوٹا ننھا بچہ کھڑا ہو کے اعلان کر دے، سونے آئے اے ابو جاو جے بلاوے، تواڈے نال نہیں چلدی تے کوئی گل نہیں، لگن سونے میں علی تواڈے نال، میں علی تواڈے نال، اج میں علی کھڑا ہو کے اعلان کرنا وائے، کیڑا اعلان ہے؟ بھری میں لیکن آج میں اعلان کرتا ہوں۔ سبحان اللہ، اچھوانا لاکھو سبحان اللہ، پچھلے سال کا بڑا زور تھا، یہ سال بڑے ستے پائے، اچھوانا لاکھو سبحان اللہ، وہ تو اللہ دی رحمت بستی پائی، کچھ تو سبھی اللہ دی رحمت بسانو۔